چال چیک کراؤ ایہدی، چال۔ کرو، چال کرو چیک۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ویکھو جناب، ایہدے چ شک کوئی نہیں جے۔ او کھلو یار کتیے، بس اندر وی۔ ایدھر نوں ٹورو ہن، ایدھر نوں، ایدھر نوں ٹورو ایہنوں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں سارے خیر و عافیت نال ہووو گے تے اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب اج اسیں ریحان عرف کوڈو دے ڈیرے تے جناب کھڑے آں تے اوہناں دیاں نیں دو گاواں جنہاں دی اسیں اج لانی اے ویڈیو۔ سوہنیاں گاواں نیں ماشاءاللہ، تیار جناب سون آلیاں تے سوہنیاں رکھن آلیاں گھر جناب۔ تے باقی گلاں اوہناں دے نال کرنے آں تے اوہناں کولوں پچھنے آں اوہدیاں بریکیاں۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ اے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نیں نا نویں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ویڈیو چینل تے آئے تہاڈے تک آسانی نال پہنچے۔ ویڈیو ساڈی مکمل ویکھیا کرو، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے دوستو، تے آؤ ہن جناب تہانوں گائیاں وکھائیے، تہاڈے نال کریے شیئر اوہناں دیاں بریکیاں، انشاءاللہ تہانوں پسند آن گیاں۔ تے واٹس ایپ نمبر ایہناں دا جیہڑا نا اوہ سکرین تے چل رہیا، تسیں رابطہ کر سکدے او، ایہناں کولوں گاں خرید سکدے او۔ کسے وی قسم دا جانور ماشاءاللہ معیاری جانور دین گے تے بہت ہی اچھے بندے نیں تے بہت زیادہ تعاون کردے نیں، محبت کردے نیں۔ ٹھیک اے، آ جاؤ جناب، گائیاں تہانوں وکھائیے۔ اک اک گائیں دی بریکی، اوہدا جناب تھن، اوہدا منہ، سوہنیاں سلکھنیاں جناب گائیاں نیں۔ آ جاؤ جناب، تہانوں وکھائیے گائیاں۔ لو جی، اک نمبر گائیں لیانی آ ہن تسیں۔ اک نمبر گائیں جیہڑی آ نا، ویڈیو تے جیہڑیاں دو گائیاں لانیاں نیں اسیں، اوہ اک نمبر جناب گائیں پہلے لے کے آنی اے۔ اوہ دسو سانوں اوہدی کوالٹی، کیہڑی نسل اے، ماشاءاللہ اوہدیاں بریکیاں ساریاں جیہڑیاں نیں ساڈے ویوراں نال کرنیاں نیں شیئر، ٹھیک اے۔ تے جناب لیاؤ گائیں، اک نمبر جیہڑی گائیں اے۔ لو سر۔ کھولو ایہنوں۔ اک نمبر آ گئی جے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، لیاؤ ایہنوں، وکھاؤ گائیں نوں۔ ویکھو جی گائیں۔ ایہہ بادشاہ اک نمبر، پہلے نمبر دی گائیں اے۔ ٹھیک اے۔ فل پاور والا تھن اے ایہدا۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گارنٹی سدا۔ اچھا جی۔ 22 کلو دی گارنٹی اے اس بندے دی دُدھ دی۔ اچھا جی۔ ہاں جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ کنویں سوئے آ جی، کنواں؟ سارے دی اکھ ویکھو تسیں کھالی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہدی قیمت سنو گے تے ایہدی قیمت ککھ وی نہیں۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ ایہدی قیمت اے سرکار 3,85,000 روپیہ، بالکل مناسب۔ نیٹ کیش، جیہڑے بندے نے ہن the rate آ ایہہ۔ ہن دا، ہن دا، اج دا۔ ہاں، جدوں سو پئی اے۔ فیر تے سرکار ایہہ 6 لکھ دی وی نہیں دینی۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ ایہہ اج دی تاریخ the rate اے۔ ہاں جی، ایہہ پہلی تاریخ اے جی اج۔ 1 فروری 2025 the rate اے۔ بالکل جی۔ اج دا۔ اج دا۔ تے سون توں بعد جناب ایہدا۔ سرکار جدوں فیر توں سوئی ہوئی ویکھ لینی اے، ماشاءاللہ ایہدا بچہ ایڈا پیارا ہونا، ایہدی بڑی کوالٹی ایہدی، ایہہ بڑے نسل دا ٹیکا لگا دا۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ ماشاءاللہ۔ ایہنوں ٹور کے دسو ذرا، ایہنوں ٹور کے نا ایہدا حوانہ چیک کراؤ، تھن چیک کراؤ ایہدا، چال چیک کراؤ ایہدی، چال۔ کرو، چال کرو چیک۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ویکھو جناب، ایہدے چ شک کوئی نہیں جے۔ او کھلو یار کتیے، بس اندر وی۔ ایدھر نوں ٹورو ہن، ایدھر نوں، ایدھر نوں ٹورو ایہنوں۔ ماشاءاللہ جی، تھن چیک کرو یار گائیں دا اوئے۔ واقعی گاں آ یار۔ ایہہ کیہڑی نسل دی گاں آ جی؟ ایہہ جرسی تے ولاتی دی کراس آ بابا جی۔ اچھا جی۔ ہاں جی۔ تے مونی سنگ؟ مونی، بالکل مونی۔ سنگ کوئی نہیں؟ کوئی نہیں۔ پیدائشی مونی؟ نا جی نا، پیدائشی۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ جی، تھن چیک کرو ایہدا، فل پاور والا تھن۔ 3.85 دی کوئی دیندا نہیں۔ ہاں جی۔ ایہہ اسیں ماڑیاں لوکاں دی بس ہم اپنا نا اگوں آنے نیں روزے، روزے لوکاں دی خدمت۔ ایہہ خدمت واسطے پیش کہ ثواب دا ثواب، لوک رکھن روزے۔ بس سانوں ثواب دی ضرورت اے۔ ہائے ہائے ہائے، کیا بات اے، ماشاءاللہ۔ ہاں جی۔ ایہہ لیاؤ جی دوسرے نمبر والی گائیں۔ دو نمبر، دوسرے نمبر والی گاں سوہنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٹورو ایہنوں، ٹور کے چال تے چیک کراؤ ساڈے ویوراں نوں۔ باہر فیر ویکھو چال کے۔ ویکھو جی گائیں، ماشاءاللہ۔ گائیں دا ہوانا، تھن، فل پاور والا تھن۔ کیوں جی؟ بالکل جی، فل پاور۔ ایہہ گائیں دی کی کوالٹی اے جی؟ ایہہ گائیں the quality اے بھا جی، ویکھو ایہدا رنگ۔ رنگ تے سوہنا، مثلاً آسٹریلین گائیں والا رنگ اے ایہدا۔ آسٹریلین گائیں اے۔ اچھا جی۔ جرسی دی، آسٹریلین دی جیہڑی اے نا کراس اے۔ کراس اے۔ ہاں جی۔ ٹھیک اے۔ ویسے ریٹ شیٹ وی ایہدا بالکل مناسب اے۔ مناسب۔ بالکل مناسب، تھوڑا جیہا کہ ہر بندہ ای لے لے۔ ایہہ کنواں سوا لانا اے گائیں نے؟ ایہہ سرکار دوسرا سوا جی۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہو گیا۔ کنی دیر تک سو رہی اے ایہہ گائیں؟ ایہہ جناب ہجے 15 دن کڈھدی جی۔ اچھا جی۔ ہاں جی۔ تے کنا کو ددھ کر چھڈدی اے ایہہ؟ ماشاءاللہ، ددھ تے ایہدی 18-20 کلو the guarantee اے۔ اچھا جی۔ جس بندے نے اگے پہلے سوئے چوئی اے، اوہنے آکھیا بڑا چٹا کردی اے۔ اچھا جی۔ تے بڑا ای ددھ شدھ اے، تھن وی پولے۔ فل پاور والا تھن۔ پاور والا تھن اے۔ اچھا جی۔ تے ریٹ we ایہدا مناسب اے۔ اچھا جی۔ ایہدا وی ریٹ بھا جی 3,80,000 روپیہ۔ ٹور کے دسو نا ذرا، ٹور کے گائیں نوں لیاؤ ذرا، ٹور کے چال چول وکھاؤ گائیں دی، ایہدا رنگ وکھاؤ جناب۔ لو جناب، رنگ ویکھو ایہدا۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، رنگ چیک کرو۔ ہاں جی۔ سوہنی گائیں آ جناب، ددھ دین والی۔ بالکل ددھ دین والی اے۔ اچھا جی۔ ہاں جی۔ اگوں روزے آن ڈئے نیں۔ روزے آن ڈئے، روزے واسطے تے مال سستا کیتا اے۔ اچھا جی۔ کہ لوکاں واسطے، بس کہ لوکی یار فائدہ لین۔ یعنی کہ ثواب کمانا اے ہن۔ ثواب کمانا۔ نیکیاں اکٹھیاں کر لو۔ اسیں دھیان کر لیا کہ ہن نیکیاں اکٹھیاں کرنیاں نیں۔ اچھا جی۔ بدیاں ہاں بڑی زندگی چ کیتیاں نیں، ہن نیکیاں والے پاسے ساڈا دھیان ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گائیں دی تسیں چال چیک کیتی اے، اکھ چیک کیتی اے، ایہدا منہ تے وکھایا نہیں تسیں گائیں دا۔ منہ وکھاؤ ایہدا پھڑ کے، پھڑ کے ایہدا منہ وکھاؤ ساڈے ویوراں نوں۔ سرکار، منہ تے ویکھو۔ ہائے ہائے ہائے، ماشاءاللہ۔ شہزادہ منہ ایہدا۔ سیل۔ سیل اے، سیل سب۔ ایہدے منہ چ ہتھ پا کے وکھاؤ نا، دوندی، چوگی، چھکی۔ بولدی نہیں۔ اچھا جی۔ ہاں جی۔ نہیں، ایہدے دند دوند تے وکھاؤ ساڈے ویوراں نوں۔ سرکار، دند ایہدے ویکھنے نیں۔ آہو جی، دند وکھاؤ، ایہہ نہیں ماردی۔ او نہیں نہیں، مارنا ایہنے سانوں کی، اسیں 24 گھنٹے ایہناں دے نال رہنے آں، سانوں کی مارنا ایہناں نوں۔ ایہہ ویکھو جی دند ایہدے۔ ویکھو دند۔ ایہہ چھکی آ جی؟ ہاں جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی۔ اکھ چیک کرو گائیں دی تے سنگ چیک کرو، حسن چیک کرو ایہدا۔ ہاں جی، گل حسن دی اے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ایہہ جناب ایہدے تھن چیک کرو گائیں دے، اجے 15 دناں دی کچی اے۔ بالکل جی۔ پورا ہوانا ایہدا بھرنا اے۔ جناب، ایہدا ہوانا تے پھڑ کے چیک کراؤ نا، کنا کو ایہدی جلد۔ ایہہ جناب چیک کرو ایہدا ہوانا، ماشاءاللہ پورا ہوانا بھرنا اے جناب۔ ایہہ ہوانا اے خالی اجے۔ ایہہ ویکھیا جی، ہوانا باہر آ جانا ایہدا۔ تے ددھ دین والی گائیں اے ماشاءاللہ۔ ٹھیک اے جی۔ ادھر آؤ۔ سون والی جے، ہجے گبھن جے۔ اچھا جی۔ ہتھ لاؤ، بہوو۔ سیل ساؤ۔ ہلے گی نہیں۔ انج دے ڈنگر رکھے دے نیں ڈیرے تے۔ ایہو جیہے۔ دوسرا چھڑیاں والا تے بھڑکن والا تے ڈنگر اسیں ایہہ ڈنگر جیہڑے نیں نا، وک گئے دے نیں۔ وک گئے نیں انشاءاللہ، اللہ۔ تے ایہہ جیہڑیاں دو گاواں جناب وکن والیاں ہن، ایہناں دی اسیں ویڈیو اج لائی اے۔ بالکل۔ کہ جیہڑے کسے سجن ساتھی نوں چاہیدی ہوئے، بالکل، اوہ جناب سکرین تے نمبر چلن ڈیا، واٹس ایپ نمبر کوڈو بھائی دا جناب، اوہناں نال تسیں رابطہ کر سکدے او۔ بالکل۔ تے معیاری جانور ملن گے انشاءاللہ۔ بالکل۔ ٹھیک اے جی۔ تے انشاءاللہ معیاری جانور جناب، ددھ دین والے جانور، بہتا بہتا جناب سوہنے سلکھنے معیاری جانور اس ڈیرے توں ملن گے۔ ویکھو ڈیرا ماشاءاللہ بھریا دا اے۔ تے ایہہ جناب گاہک آ رہے نیں، لائناں لگی دیاں نیں، آ رہے نیں، جا رہے نیں جانور۔ اس ٹائم جانور ٹکن نہیں ڈیا وا۔ تے اس واسطے جناب تہانوں اسیں ایہناں دا ایڈریس دتا اے، تعارف کرایا اے۔ تے جناب گاواں جیہڑیاں ویڈیو اوہناں دی لائی اے، سوہنیاں گاواں ہن۔ تے ماشاءاللہ تسیں ایہناں نال واٹس ایپ تے رابطہ کرو۔ ایہہ گاواں تہانوں وکھائیاں نیں اسیں، ایہناں دی ویڈیو لا چھڑی اے۔ ٹھیک اے دوستو، تے اج دی ویڈیو ایتھے ای اینڈ کرنے آں۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے تے چینل نوں زیادہ توں زیادہ سپورٹ کرنا اے۔ کسے قسم دا وی جانور چاہیدا ہوئے، ساڈی ویڈیو ویکھو۔ ساڈے جناب ایہہ جیہڑے وپاری لوک نیں، ریحان بھائی، کوڈو بھائی، ایہناں نال جناب رابطہ کرو، نمبر ایہناں دا سکرین تے چل رہیا۔ ٹھیک اے جی، تے انشاءاللہ تہانوں محبت نال جانور دین گے، معیاری جانور گھر رکھن والا۔ ٹھیک اے، ایہدے نال ای سانوں دیو اجازت۔ اگلی ویڈیو چ انشاءاللہ ہوئے گی ملاقات۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے۔ سانوں رکھنا دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔